السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نام اللہ دا ورد زبان کر لے، دشمن پرے نہ رہن تے پھر آکھی اللہ پاک دے نام دی ٹھیل بیڑی، تیری بیڑی نہ ترے تے پھر آکھی سو کے آسوں امیداں دے باغ تیرے یاسر ہرے نہ ہونا تے پھر آکھی پڑھ پاک درود دعا منگی اللہ پوری نہ کرے تے پھر آکھی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جنہ مجمعنا درود پاک دی آواز نہیں آئی، مولانا عاشق ڈوگر صاحب دے مرکز جے جذبے نال بیٹھے ہو، درود پاک بھی جذبے نال ہی پڑھو۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ میرے تو پہلا تسی بڑے بڑے جاندار خطابات سماعت فرما چکے ہو، انشاءاللہ میرے تو بعد بھی شیخ مولانا عبدالوارث صاحب اور محقق اسلام قاری صبغت اللہ حسن صاحب انشاءاللہ اے بھی جنہ اللہ نے منظور ہویا انشاءاللہ خطاب فرمان گے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ کے رسول دی گل سنیا کرو، نبی علیہ السلام دی گل سنن واسطے نا ایک تے احترام نال بیٹھیا کرو، دوسرا بیدار ہو کے ہوشیار ہو کے ساڈی مولویاں دی گل سمجھ آوے تے بھاویں نہ آوے۔ بعض دوائی بھی ہوندہ ہے ساری رات مولوی وعدہ کیتی جان ایک گل بھی سمجھ نہیں آندی، بعض دفعہ میں ہو جاندہ ہے نہیں کوئی گل سمجھ آندی، لیکن ساڑھی گل نام ہی سمجھ آوے نا، ساڑھی گل سمجھ آوے تے پہمیں نا انشاءاللہ جنی دیر اے مرکز میں ہمارا جے بیٹھے رہو گے اللہ دے کر کے ثواب ضرور ملتا رہے گا انشاءاللہ۔ ساڑھی گل سمجھ آئے پہمیں نہ آئے، توجہ نال دھیان نال حافظ ابو بکر صدیق اللہ جاندہ بڑا جذبے آلہ ہے، دینی جذبے آلہ ہے،
اللہ اندی روح الامین دے ذریعے مدد فرمات توجہ نال دھیان نال بیٹھنا نبی علیہ السلام تے درود پاک پڑھنا ساڑھے جے بہت بڑی کمزوری بعض مولوی صاحب نبی پاک نے آکھیا نبی نے آکھیا پتہ نہیں میں سونے دا نال لینا کیویں احترام نال علی نے آکھیا عثمان نے آکھیا جویں نکے بھرا ہوندے نے علی نے آکھیا ابو بکر نے آکھیا عثمان نے آکھیا فلاں نے آکھیا سن لو دھیان نال کسے بھی صحابی دا نام لاؤ نا احترام نال کیا کرو رضی اللہ تعالی عنہ اور نبی پاک دا نام لاؤ تے درود پاک ضرور پڑھنا سونے نبی نے نا آپ نے فرمایا جیڑا میرے تے درود پڑھنا بھول گیا میں رب دا نبی محمد صلی اللہ علیہ وسلم دسی جانا جڑا درود پاک پڑھنا بھول گیا جنت دا راہ بھول گیا کتے نمازی صوفیہ نمازیہ حاجیہ کوئی مولویہ کتے ایویں آپ دیاں نیکیاں دے مان نہ کر بھئی سونے آکھیا جڑا درود پاک پڑھنا بھول گیا جنت دا راہ بھول گیا ساڑھے اندر قسمیاں کئیاں پنڈاں چنا اصلو ہی رواج نہیں اے 5-6 پنڈ کے جلال سوچ جے میں ناؤن کیویں لوا اللہ جاندہ ایڈے خوشک وہ جو ماشاءاللہ پہلی صاحب دے نمازی پر درود پاک نہیں پڑھ دے سونے دا نام آئے تے قلبیہ کر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور سوال پیدا ہوندہ ہے کیا درود پاک پڑھنا عبادت ہے کہ نہیں جی سبحان اللہ پڑھ دے پڑھو پڑھا سبحان اللہ ایک ہی اللہ دی بندگی ایک ہی اللہ دی عبادت ایک ہی الحمدللہ اے بھی عبادت اللہ اکبر اے بھی عبادت کیا درود پاک پڑھنا بھی عبادت ہے کہ نہیں اللہ درود پاک پڑھنا بھی عبادت ہے کیوں قرآن اندہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی میرے اللہ سمان تو حکم دے رہنے اے میرے فرشتیوں نوریاں دے سردار جناب جبریل آمین سارے نوریاں دا سردار یا اللہ کی حکمیں اللہ پاک فرمان دینے میرے یار دے درود پڑھنا ہے میکائل تو سامی پڑھنا ہے اسرافیل تو سامی پڑھنا ہے اسرائیل جن آسمان دے فرشتے نے نا اللہ پاک اینا ساریانو حکم دے رہنے قرآن ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اے لوگوں میں اپنے یار تے آسمان تو آپ درود پڑھنا میرے فرشتے بھی پڑھ دینے جیس کام دا اللہ حکم دے دینے او کام اللہ دی عبادت ہوندے جیس کام دا اللہ سانو آڈر دے دینے او کام کرنال اللہ دی بندگی جی میں اللہ دا حکم ماں باپ دی تابعداری کرو جی میں اللہ دا حکم نماز پڑھو جی میں اللہ دا حکم ماڑیاں تے رحم کرو جی میں اللہ دا حکم بیت اللہ دا حج کرو جی میں اللہ دا حکم زکاة دے اے میں اللہ دا ایوی حکم ان اللہ ملائکتہ اللہ پاک فرمان دینے اوے مومنوں تو سامی میرے یار تے درود پڑھنے اللہ پاک نے ایتیاں سفارے اندر نا
ایک بار نہیں آکھیا میں بھی نماز پڑھنا تسی بھی نماز پڑھونا میں بھی روزہ رکھنا تسی بھی روزہ رکھونا میں بھی زکاة دینا تسی بھی زکاة دیونا نانا واریاں امر پاک محمدیاں صلی اللہ علیہ وسلم اللہ پاک فرمان دینے میں بھی درود پڑھنا تسی بھی میرے یار تے درود پڑھو مدینہ شہرنا اللہ جنہیں آئے ہو سارے نوئی مدینہ وخا دیں ہون 12 بج چلے نے ہون تے تساں شیر پڑھیا بھی نہیں جاگنا ایک بار سارے اچھی کہہ دیو سبحان اللہ بابا جی آندے نے جیدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اور جیدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اے دلو حسد تے بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے پیاں خوب صفائیاں ہوندیاں نے اور جدو روزہ توجہ اور سونیاں میں تیرے شہر دی مٹی تو عرباں قربان کر دیاں اور بابے قسم موتی پرو چھڑیں جیس ٹائم بابے سمسام رحمہ اللہ مدینے دیاں دیوارا ویکھیاں ساڑھے بابے سمسام کرو ریانا گیانا آندھنے جیدوں کنداں دسن میں اپنے یار شعیب ربانی دی فرمائش کیوں نہ پوری کرن بابا جی آندھنے جیدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اے دلو حسد تے بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے اور جدو روزائے اطہر اے نظر پویں ایس دل بے صبر نو صبر پویں اے بے نور اکھانوں اے بے نور اکھانوں نظر پویں یک دم روشنائیاں ہوندیاں نے ہاتھے آڈے اڈبان کمینہ میں منگا رب کو شہر مدینہ میں پتہ نہیں کدوں منظور دعاواں ہوندیاں نے حضرت ایک یارنن اے حدیث ہے تے ضعیف پر میں فضیلت لحاظ نال میں تانوں دسنا جانا آگے آندہ سونیاں میری ڈاچی گم ہو گئی نا ڈاچی لب دی نہیں پئینا میرے پاک محمد درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے کسے سے شک شبہ ہوئے نا اے صحابیاں دے زونیاں فلانا بندہ انہوں بلایا گیا نا نبی پاک انہوں پوچھن لگ بین ڈاچی لب جاندی ہے نا آپ فرمان لگے اوہ میرے صحابی میں گلاں کردہ رہے ہوں میں ہوں دے کروں ڈاچی بارے پوچھ دا رہے ہوں تے تم کول بے کے چپ کر کے بیٹھا رہے ہیں حالانکہ تیری ڈاچی گم ہوئی ہے نا تو ایک بھی گل نہیں سنائی اے صحابیاں دے سونیاں تو سی گلاں کر رہے سی میں بیٹھا تو آڈے تے درود پاکی پڑی جا رہا سی تو سی گلاں کر رہے سی میں بیٹھا تو آڈی ذات میں درود پاکی پڑی جا رہا سی آؤ فرمان لگے میرے صحابی اللہ دی قسم اس تیرے درود دی برکت نال تیری ڈاچی لب گئی
درود دی برکت نال اس واسطے سونیا درود پاک پڑھیا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو سارے درود پاک پڑھنا ہے اللہ دی قسم کچھ نہ کوئی ضرور پلے پہ جائے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے سونے نبی نا اپنے یارانوں تھوڑی دیر واسطے نظر نہیں آ رہے صحابہ گھبرا گئے صحابہ پریشان ہو گئے سونے میرے پاک محمد لب دے نہیں پہنا ایک صحابی لبن ٹر پیندے انہیں لب تے لینا سینا کیونکہ جتھے جتھے میرے سونے پیر رکھ کے گئے سن خوشبو آئی آ رہی ہیں جتھے جتھے میرا سونا نبی میرا پیارا نبی پیر رکھ کے گئے سن اور تو خوشبو ماریاں ہوں گیاں اے صحابی رسول پیچھے گئے باغ دے اندر میرے سونے نبی سجدے دی حالت دے اندر نے سارے اچھی کہہ دیو سبحان اللہ میرے سونے نبی سجدے دی حالت دے اندر نے اور نجابت دے رہن والے اردہ گرد تو آن والے اللہ دی قسمیں اٹھان گڈیاں مقدرہ والی جتھے میرے پاک محمد نے سجدے کیتے ہوں گے صلی اللہ علیہ وسلم اور زمین تے جگہ گڈیاں مقدرہ والی جس جگہ تے میرے سونے نبی نے اللہ سجدے کیتے ہوں گے ایسی صحابی رسول دے پیران دی آواز سنی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا اپنا سار مبارک سجدیوں چکے آنا آپ فرمان لگے میرے صحابی کہ میں قبر آیا ہے نا آندے نے سونے آن تو سی سانو نظر نہیں آ رہے سی اسی قبر آگئے پریشان ہو گئے آپ فرمان لگے میرے صحابی یار تھوڑی دیر اور نام آتے گل چنگی سی صحابی رسولان دا زونیاں گل کی آؤ فرمان لگے میرے صحابی آسمان تو جبریل آگے آکے منو اللہ دا پیغام اے ہونے سنا کے گئے اللہ نے آکے جبریل جا کے میرے یار محمد درود پاک پڑھو جناب محمد اور سونے نبی جی میرا دل کر دے میں ساری رات توڑے تے درودی پڑھتا رہا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جبریل نے آکے مینوں دسے سونے اللہ دے میرے سونے جڑے تیرے امتی نے میرے تے درود جڑے تیرے امتی نے ایک دفعہ تیرے تے درود پڑھیا میں 10 رحمتاں نازل فرما دیواں گا نالی جبریل آندے سونے اللہ نے آکھے جن نے تیرے تے سلام بھیجیا میں اللہ آسمان تو اندے تے سلام بھیجنا جیڑا تیرے تے سونے سلام بھیج دے میں آسمان تو رحمان اندے تے سلام بھیجنا اور سونے انی فضیلت درود پاک دی ایک واری پڑھ لے جناب محمد صلی اللہ علیہ وسلم آدھسان مدینہ شہر اللہ جنہیں آئے ہو مدینہ وخا دے اجی آمین آکھوں ایک وارا سجا ہاتھ چک کے آمین کہہ دے لگ دے سارے اتحاد لگ دے راجو والے بڑے کالے نے اللہ سب نو لے جے میں نو لینا پیرو اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ ہون کو سبحان اللہ میں نو لینا پیرو اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں تیواں سار
یاریاں ٹھار دیاں سینے دیاں اوے لگن گوتے ہائے لگن گوتے او عشق دیاں نہراں دے وچ دل لگدا سارا پڑھنا دل لگدا نبی جی دے پیراں دے وچ دل کردا اے میں روزے دے پاس ہوں اس جنت تو کدے نہ اداس ہوں کیوں اور لکھے آ جاؤں ہائے لکھے آ جاؤں لکھے آ جاؤں میں بلالاں تے زبیراں دے وچ لکھے آ جاؤں اور سارے پڑھ لو لکھے آ جاؤں میں صحیباں تے خوبیباں دے وچ لکھے آ جاؤں اور لکھے آ جاؤں اور لکھے آ جاؤں میں بلالاں تے زبیراں دے وچ لکھے آ جاؤں اور لکھے آ جاؤں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگدا نبی جی دے سارے کہہ لو پیراں چ دل لگدا نبی جی دے سارے بولو سارے بولنا ایمانداری نال میں کہنا نبی پاک دا نام لے لگا سونے نبی دا دل لگدا نبی جی دے پیراں دے وچ مینوں لوڑ نہیں جے لوکم بغداد جان دی کوفہ پٹنہ جمیر ملتان جان دی کیوں اکھاں ٹھنڈیاں ہائے اکھاں ٹھنڈیاں ہائے اکھاں ٹھنڈیاں اوے ڈگرو اکھاں ٹھنڈیاں نہ ہونے نہ شہراں دے وچ دل لگدا سارے کہہ لو دل لگدا نبی جی دے پیراں دے وچ میریاں لگیاں ازل دیاں توڑیو نہیں میرا منہ سونے والوں موڑیو نہیں کیوں اوے پیارن دیو ہائے پیارن دیو مینوں دے پیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دل لگدا نبی جی دے پیراں دے وچ حضرت ایک یار سونیاں اوے جندہ حضرت ابی بن کعب کہو رضی اللہ تو انہوں دساں ابی بن کعب کون رضی اللہ دساں کے نام یو سونے دے یار نے جنہ دے بارے اللہ نے کیا سی ابی نوں کہو کہ مینوں قرآن پڑھ کے سناوے ایتوں کسے نے آگیا شاہ جی یا دو کو ایتاں سنا دیو کیڑی وڈی گل ہے کوئی خطیب آگے کوئی مولوی آگے کیڑی وڈی گل ہے اوے وڈی گل ہوئے جنوں اللہ آگے منوں قرآن پڑھ کے سنا دے مسجد بھری اللہ دے منوں بینوں کہو کہ قرآن سنا دے کیڑی وڈی گل ہے قسمیں ایتھے کسی نے کوئی ایم پی اے فون جل کرے نا اوندہ نجابت دی زمین اوندہ نہیں پار چک دی کسی نے کوئی ایم ایل جل فون کرے تے او تردی اوندہ نہیں پار چک دی تے جنو اللہ سمان تو آکھیں جا جبریل میرے سونے دے سارے صحابہ ساری مسجد بھریے جا کے میرے یار نو کہیں کہ ابی نو کہو قرآن پڑھ کے سناوے آپ فرما لگے کھڑا ابی قرآن سناو رضی اللہ تعالی جی تسی سناو تے گل چنگی تواڈے تے قرآن نازل ہویا ہے کہو سبحان اللہ کتے قرآن پڑھیا جائے نا اتھے رحمت نازل ہوندی ہے کہ نہیں اور جتھے کاری قرآن پڑھن بچیاں یا بچے قرآن پڑھن اللہ دی غیرت دی قسمیں سونے نبی آکھے سانو انہا اپنیاں اکھاں تے یقین جنہ پاک محمد دی زبان تے یقین ہے رحمت اتر دی کہو انشاءاللہ
میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو ایک باری پھر کہہ دیو سبحان اللہ حالے تے مولانا عبدالوارث صاحب نے بھی خطاب کرنا ہے جاندار تسی ہونے ہی سون لگ پہ سجا ہاتھ چک کے کہو سبحان اللہ میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو ایتھے رحمت رب دی واسطی ایتھے آلائے دنیا ساری تو جس قرآن سینے لایا انہوں اللہ نے چمکایا جس قرآن سینے لایا انہوں اللہ نے چمکایا کیوں نالے پڑھتا جا نالے چڑھتا جا نالے پڑھتا جا نالے چڑھتا جا نالے پڑھتا جا نالے چڑھتا جا نالے پڑھتا جا نالے چڑھتا جاؤ قرآن دے حافظ نالے پڑھتا جا نالے چڑھتا جا نالے پڑھتا جا نالے چڑھتا جا تیرا اچھا مقام بنایا ماں باپ نوری تاج ملن صدقے تیری سرداری تو فرمان لگے ہو بھئی میں نہیں ہو آنکھیں آؤ اللہ آسمان تو اڈا نہ لینڈے ہو بھئی نو کہو قرآن پڑھ کے سنائے حضرت ہو بھئی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آدھنے زونے میں تین حصے دعا کرنا ایک حصہ دوڑے تے درود پاک پڑھنا آپ فرمان لگے ہو بھئی زونے میرے تے درود پاک پڑھنا دال ہے آندھے زونیا ادھا کر لینا آؤ فرمان لگے اس تو بھی زیادہ کر آندھے تین حصے درودی پڑی جانا ایک حصہ دعا کر لینا آؤ فرمان لگے میرا ہو بھئی اس تو بھی زیادہ درود پڑھ اس تو بھی زیادہ پڑھ آندھے زونیا میں ہر ویلے تو اڈے دے درودی پڑی جانا آؤ فرمان لگے ہو بھئی اوے میرے او بھائی مینو اللہ دی غیرت دی قسمیں اگر ہر ٹائم میرے تے درود پڑھی جاویں گا کوئی شے منگن دی لوڑ نہیں اللہ ہر شے بن منگیں عطا کر دے گا درود پاک پڑھیا کر اوے نجابت رہن والے آؤ سالاں دے سال لنگنے بیماری ختم نہیں ہو رہی دنیا دا کوئی ڈاکٹر چھٹیا نہیں ہوں میں اللہ دی قسمیں اللہ دی ذات دی قسمیں ایس کتاب دے اتار والے دی قسمیں آج سچے دل نال بستر تے سون لگے ہم ان دے یار تے درود پاک پڑھتا سون دیں اور زونیاں درود پاک تو پڑھنا شروع کرتے میرا اللہ شفاواں دے چھٹے گا اور درود پاک اور جن دے کول بھی بیٹا نہیں پریشان نہیں ہونا ان دے یار تے درود پاک پڑھنا اللہ بیٹے عطا کرے گا آؤ فرمان لگے میرا بھائی سن لے اللہ دی قسم جے تو ہر ویلے میرے تے درود پاک پڑھے گا اللہ تینوں ہر شے بن منگیاں دے گا تے اللہ تیرے سارے غمی دور فرما دے گا آج ہر بندہ پریشان ہے سونا نبی آندہ ہے میرے تے درود پڑھو اللہ دکھ مصیبتہ پریشانیاں دور کرے گا اچھی کہہ دیو سبحان اللہ ایک منو سردار آندہ آفزہ میرا کیس لگا سی
آندہ میرا کیس لگا سی کنے سال ہو گئے کیس تو جان چھوٹ دی نہیں پئی سی کسے میں نو دسے عالم دین یا مسئلہ سنے میں درود پاک پڑھن لگ پیا پڑھ دیاں جے میں عدالت جے گیا اللہ نے میرے حق جے فیصلہ کروا دیتا ہے پر شرط ہے کہ آپ مولوی پکا ہوئے اندر آلا شرط ہے آپ پکا اللہ دی قسمیں اور جنہ سمندر چے گھوڑے پائے سن انہاں دے دل دے مولوی پکے سن ایتے ساڑھا ایمان ہی کونی یقین کئی ایڈے نکمے نے چلو اے بھی ازما کے ویکھ لینے ایک میں نے فون آیا جی کوئی عمل دسو میں درود پاک پڑھیا کرو اللہ میں نے بلا کی آندا چلو اے بھی ازما کے ویکھ لے اور سونے دی گالا زمان دے سستے آسمان سستے زمینہ آپ جے ٹکرا کے پاش پاش ہو سکتی جانے پر میرے پاک محمدی زبان غلط نہیں ہو سکتی سونے دی گالا زمان ہے تینوں رب کو ڈر نہیں آندا کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے جس بندے نے صبح دی نماز تو بعد کدوں پر وہ نواتے جنہاں نے نماز پڑھنی کئی پڑھ دی کوئی نہیں 9 بجے اٹھ دینے شیطان لگ چے کان چے متر جاندہ جنہیں دسے آئندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم صبح دی جماعت جس بندے نے با جماعت پڑھی نا آپ فرمان دے نے یا شام تکران اللہ دی حفاظت وچ ہو جاندہ شام تکر اللہ دی حفاظت جڑا بندہ صبح دی نماز تو بعد شام دی نماز تو بعد 10 مرتبہ نبی پاک دے درود پڑھ دیا فرماتے نے قیامت نو میں اللہ دے دربار چے سفارش کر دے مانگا اور نبی پاک دیا دی سن لو سناواں کے نہ رہن دیا انہیں تو میں نہیں آندا کہ علامت کی دے نون سکیل ہے انہیں تو میں نہیں آندا نا چل نبی پاک دی سن لو اللہ اکبر قسم رکھو رے کئیاں نو ہوندا کی ہن درب دارے اگے بیٹھے نے کی پتہ ہے بھی علامت کی نون سکیلا کی اللہ سانو صحیح معنی تے نبی پاک دا امتی بنا شیخ صاحب اللہ تعالیٰ نے نبی بھی بھیجے نے جس طرح دی وہ لوگ سے جمیں دی وہ بولی سمجھے نے نا اللہ بار نبی بھی اس طرح ہی کر لینے اس طرح ہی ہوتے اللہ اس واسطے نا کوئی بندہ بھی گل کرے نا کوئی بندہ بھی نبی پاک انہوں دھیان نال سنیا کرو یہ نہ دیکھو بچہ ہے کوئی طالب علم ہے نہیں کوئی بابا ہے کوئی بزرگ ہے کوئی ساڑھے ہوتے وہی نہیں اتر دی جڑا بھی کوئی بچہ بھی گل کرے نا بچہ بھی ان دی بھی گل میں دھیان نال سنو کہ جن دی گل کرن دیا ہوندا نام محمد پھر درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم اور رکھتے مولانا یاسر اکبر صاحب کڈا جاندار خطاب فرما رہے سے کڈا پیارا ہے بچہ نوانا بچہ اٹھدا پہ اللہ دی عمر چے برکت فرما دے اچھی آمین آکھو پھر آمین آکھو نا نبی پاک دا فرمانا جن نے 100 مرتبہ درود پڑھیا کنی مرتبہ 100 مرتبہ سویرے تے شام نو یا اس تو زیادہ پڑھے گا قیامت نو اللہ کوٹھیاں جنت چے میرے نال بنا دے گا اینا دیاں کوٹھیاں نبی پاک دے نال ہون گیاں جنہ سونے تے زیادہ درود پاک پڑھیا تسی بھی پڑھ لو جناب محمد
اللہ سانو درود پاک پڑھن دی توفیق دے اچھی آمین آکھو وقت کافی ہو گیا ہے ورنہ میں ساریاں فرمائشاں سنانیاں سی پیچھے علماء بھی زیادہ نے لگتا ہے پیسے نہ لگے نے تاں واتے سنان زم زم دا پانی اچھی کہو نا سبحان اللہ آپ سب تسی بولو سبحان اللہ سارے بولو قسمیں یاسر صاحب نہ بولن ڈے سی قسمیں میرا دل ٹھردہ پیا سی تسی ہون بول دے نہیں اچھی کہو سبحان اللہ زم زم دا پانی زم زم دا پانی سارے پڑھنے سما بنا جو قسمیں زم زم دا پانی اوے جند مکے اتوں وار دیئے یاروں ایویں بھی تے جانی سردار ہے صاحب کتھے چلے گا تسی بھی کہو سبحان اللہ سارے آپ کو لگتا ہے میری واری پیسے بھی موگا نے سبحان اللہ بھی موگی اچھی کہہ دیو سبحان اللہ زم زم دا پانی سردار صاحب نو کنا پیار ہے باقی جانو 500 میری واری کٹھا ہی 1000 لگتا ہے پیار ہے میرے نال لگتا ہے پیار لگتا ہے اور بھی کوئی 100 آؤ ایک پاسوں سارے کہو سبحان اللہ تو آڈا پیار ہے محبت اللہ دی قسم رحمت نازل ہو رہی اللہ تو سارے بیت اللہ دے وچ کھڑیاں کر کے زم زم پلاوے زم زم دا پانی سارے کہہ لو زم زم دا پانی اور جند کا بہتوں وار دیئے یاروں میں بھی تے جانی زم زم دا پانی اور جند روزے اتوں وار دیئے یاروں میں بھی تے جانی اچھی کہو سبحان اللہ ایتھے ایک پنڈ شیخ صاحب گل بڑے سنن والی ایک بچہ نعت پڑھن دیا سی مدینے دی نظم پڑھن دیا سی بار بار آکھے روضہ مبارک ایک مولوی صاحب اتھوں دے گل بنو لاگے تاکے دے مولوی صاحب سے پڑھ دے آئے میں ایک بات کہنے لگے کتھے لکھے روضہ ایمیں تماشا بنائے مولوی روضہ مبارک کتھے لکھے ہے قبر مبارک آکھا وہ سبیکر چال دے پیسے کدے باہر آلے اور اللہ دی مرضی ہے کوئی ڈوگر سی صدار سا انہیں ناول توتی بننی تے چنگی ڈان رکھی موڑے تے مسجد چیا انہیں ہاں بھی کڑا مولوی میں اللہ بھی مینو دبے دا بیٹھا سا میں ہی وری میری آگے سی وہ سٹیج سیڈری سی میں کہا بھی آئی میں ڈرے آپ دے پالے تو پائی رہنا پڑے انہیں آکھے بھی میں آکھے بھی آ بیٹھا ہے ہم ویکھو نا پھر بندے کو پہ گئی یاد چھاڑ پرا چھاڑ کہ نہیں آکھیا تی آکھیا کیوں قاری صبغت اللہ حسن صاحب نا اتھے تشریف فرما سی حافظ اللہ تعالیٰ اندر بیٹھے سے میں پوچھا میں شیخ صاحب ہے بلا انہیں صحیح آکھے انہیں کہا میں بے باقوف ہے گئے نبی پاک نے آ فرمایا ماں بین بیتی و منبری روضہ تم میرے آزی نبی پاک نے آپ آکھیا میں تماشا ایک کئیاں موجن کو اس میں سکون نہیں آندا جب تک کوئی بونگی نہ مار بہن اور سونے نبی پاک نے آپ آکھے ہیں ایتھوں لاکے اوتھوں تک سب جنت دا ٹکڑے ہیں اور روزہ میں نے کیاری میرے پاک محمد دی جتھے قبر مبارک جنت دی کیاری ہے پوچھ علماء کرو اور جنت دا ٹکڑے اللہ دی قسمیں اور جنہ دے دل و دماغ حاضر نہیں اور تو آج بھی جنت یا خوشبوماں آ رہی ہیں زم زم دا پانی جند
روزے تو وار دئیے یاروں میں بھی تے جانیے کہو انشاءاللہ اللہ تیرے کر دے دوالے گھومنائے اچھی کو انشاءاللہ اللہ تیرے کر دے دوالے گھومنائے حجر اسود نو اساں رج رج چومنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.